مثال میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان بتایا رب نے نبی دا شان بتایا عرش کریم تے کول بلایا رب نے نبی دا شان بتایا رب نے نبی دا شان بتایا عرش کریم تے کول بلایا فرشاں تو عرشاں تے جانے گی فرشاں تو عرشاں تے جانے گی نہیں ملدی مثال فرشاں تو عرشاں تے جانے گی نہیں ملدی مثال میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال اور قابل توجہ شعر ہے میں اپنے نبی کا موجزہ بیان کرنے لگا ہوں اگر بات اچھی لگے تو ہر نبی کا عاشق دایاں ہاتھ اٹھا کے محبت کا اظہار کرے گا سبحان اللہ کی صدا لگائے گا شعر سنیے گا اور فیصلہ آپ نے خود کرنا ہے شاعر لکھتے ہیں جس دے اشارے پہ چن ٹوٹ جاوے جس دے اشارے پہ چن ٹوٹ جاوے ڈوبدا سورج وے رک جا جس دے اشارے پہ چن ٹوٹ جاوے جس دے اشارے پہ چن ٹوٹ جاوے ڈوبدا سورج وے رک جاوے پتھراں تو کلمہ پڑھانے دی پتھراں تو کلمہ پڑھانے دی نہیں ملدی مثال پتھراں تو کلمہ پڑھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال اور آج ہر مسلمان ایک دوسرے کی ٹانگ کھینچنے کے چکر میں پڑا ہوا ہے ہمارے نبی نے اخلاق کا کیا درس دیا آئیے سبق لے کے جائیں ہمارے نبی نے کیا درس دیا اخلاق کا کہ دشمن سی کے بڈڑی مائی دشمن سی کے بڈڑی مائی جس دی گٹھڑی نبی نے چائی دشمن سی کے بڈڑی مائی جس دی گٹھڑی نبی نے چاہے دشمن دا بوجھ اٹھانے دی دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال میرے نبی دے گھرانے